نبی الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ پھر پڑھیں الصلاة السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سرحال فیصل آباد کا تعلق رکھنے والے سڑے دینا محب پیارے بیٹے حافظ محمد شاہد صلی اللہ عرصہ اعتراض میرا نے فرمائش قبول کروائی سی کہ ٹوبا ٹیسی کی مرکزی جامع مسجد مجددیہ کے اندر سڑی کی ہوئی ریکارڈڈ سپیچ انٹرنیٹ کے موجود ہے جدا عنوان دیدار مصطفیٰ علیہ السلام مگر بطول ہونا دے وہ تقریر انکمپلیٹ ہے دوبارہ خطبہ جمعہ سے لوگوں تک اس عنوان کو پہنچایا جائے۔ میں ایک عنوان کو کیتا ہو جیسے چنانچہ کا کوئی مواد نہیں بلکہ مزید اس عنوان جدت دے کے ایک نیا عنوان بنا کے پیش کریں گے۔ سو اج دی تقریر دا عنوان ہے خواب وچ دیدار مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ قاری صاحب ایک دو لائٹاں بھی ادھر دیاں جلا دیو، اتنا سائیڈاں تے اندھیرا جمعۃ المبارک دے دن چنگا نہیں لگدا۔ ادھر دیاں دو تین لائٹاں دو جلا دیو کافی ہے۔ بسم اللہ، آباد رہیے بیٹے، توجہ ہے ساریاں دی۔ ساڈے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دا دیدار میں انج کما تے غلط نہیں ہوئے گا کہ قیامت تک دے عاشقان دا حق ہے۔ قرآن پاک دی ایک ایسی مشہور و معروف آیا کریمہ میں دوران خطبہ تلاوت کی تھی، یہ جڑی مسلمانہ دے بچے نو یاد تے ہے ہی، غیر مسلمان غیر مسلم لوگ بھی اس آیت پاک دا ریفرنس دیں دینے۔ یہ آیت ہے ہی اتنی شاندار ہے۔ اللہ دے پیارے حبیب دی عظمت و شان اللہ پاک دے قرآن نے بیان کی تھی۔ 17واں پارہ سورہ انبیاء دی آیت نمبر 107۔ مالک فرماندے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ واو عاطفہ ما نافع جزاک اللہ خیرہ۔ ارسلنا ثلاثی مزید فیہ دے باب افعال وچوں ارسل یرسل ارسالا فہو مرسل۔ فعل ماضی جمع متکلم والا سیگا۔ ارسال مصدر دا معنی ہوندا ہے کسے دا کسے نو بھیجنا، کسے دا کسے چیز نو سینڈ کرنا کسے دی طرف۔ اور کاف ضمیر مخاطب واحد مذکر والی ہے۔ ترجمہ بنے گا اے پیارے حبیب اسی توانوں نہیں بھیجیا، یہ اسلوب قرآن دا۔ اللہ حرف استثناء، رحمتاً مفعول ثانی مفعول لہو دے طور تے آیا ہے، یعنی حضور دے بھیجے جان دی غرض و غایت بیان ہو رہی ہے۔
صدقے جاما رحمتن اگے لام حرف جر العالمین عالمون دی جمع تمام جہان سمپلی ترجمہ بنے گا پیارے حبیب آمینہ دے لال عبداللہ دے شہزادے عبدالمطلب دے چولی چ بہ کے کھیڈے ہوئے عبدالمطلب دے پالے ہوئے چندہ اسی توانو سارے جہانہ واسطے رحمت بنا کے بھیجے ہے چنانچہ سرکار سارے عالماں وچوں ہر عالم دی رحمت بن کے تشریف لے آئے عالم ارواح دے لوگاں واسطے باشندیاں واسطے افراد واسطے حضور رحمت عالم دنیا دے باشندیاں واسطے حضور رحمت عالم قبر و حشر واسطے حضور رحمت اور جدوں تو او عالم ہے جدوں تک رہنے حضور ایک تو لگ کے آخری بندے تک ہر فرد واسطے رحمت بن کے تشریف لے آئے نے تے حضور دا دیدار اے بھی حضور دی رحمت دا ایک حصہ ہے اے دا مطلب ہے قیامت تک نبی پاک دی رحمت دا حصہ حضور دے امتیاں نو خواب اچ دیدار دی شکل اچ نصیب ہوندہ رہنا ہے اور وہ بندے بڑے خوش نصیب تے بلند تالے تے خوشبخت نے جنہاں نو خواباں وچ حضور دا دیدار نصیب ہوندا ہے میں قربان جاواں میرے آقا کریم علیہ السلام نے اپنے عاشقاں دے اس جذبے نو قدر دی نگاہ نال ویکھیا تے خود اناؤنس کیتا اللہ دے پیارے حبیب دی حدیث سماعت کرنا صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 1190 ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من اشد امتی لی حب الناس یکونون بعدی یود احدهم لو رآنی بی اہلہ ومالہ او کما قال شہنشاہ کائنات اللہ دیاں مخلوقان دے سردار تے تاجدار ارشاد فرمان دینے لوگو ویسے دے میری ساری امت دا ایک ایک فرد میرے نل بے بہا پیار دے جذبے اپنے دلائیں چ رکھ دے اپنے دل چ رکھ دے سرکار فرمان دینے مگر میرے نل ڈاڈا پیار کرن والے میرے او امتی ہونگے جڑے میرے وصال تو بعد دنیا اچ جنم لین گے جملے دا مزہ لیو یود احدہم لو رآنی بی اہلہ و مالہ سرکار فرمان دینے ویونا وچوں میرے ہر عاشق میرے ہر امتی دی سب تو بڑی خواہش اے ہوئے گی کہ میرا ہتھاں دا کمایا ہویا مال لے لیا جاوے میرے کلوں میرے بیوی بچیاں اہل و عیال دی قربانی لے لی جاوے بدلے وچ فقط ایک مرتبہ حسین دے نانے دے چہرے دا دیدار میسر آیا میں وزیر اعلیٰ پنجاب نو چٹھی لکھنی ہے بھی ساڑھے قاری صاحب نو تے 10,000 تسی دیا کرنا ہے نال 10,000 نعرے دا جواب دینا لیاں نو بھی دیا کریو ہون لاؤ جی نعرہ اللہ اکبر میں قربان جاواں حضور فرمان دینے میرے انہاں امتیاں دا پیار میرے نل عشق اتنا ڈاڈا انہاں دی خواہش ہوئے گی ساڑھا سب کچھ لے لیا جاوے بدلے وچ رخ ودہا دا ایک مرتبہ دیدار عطا کر دیتا جاوے تے میں لکھے ہیں ایک پیار ملے تیرا دیدار ملے تیرا تاجدار ختم نبوت ایک پیار ملے تیرا دیدار ملے تیرا
ایک پیار ملے تیرا دیدار ملے تیرا نہیں لوڑ کسے شہدی پھر تیرے دیوانے نو تاجدار ختم نبوت نہیں لوڑ کسے شہدی پھر تیرے دیوانے نو بولو نا نہیں لوڑ کسے شہدی پھر تیرے نام تمہار دیاں اس سارے زمانے نو تیرے نام تمہار دیاں اس سارے زمانے نو رکھا سانب کے بس تیری چاہت دے خزانے نو تاجدار ختم نبوت اللہ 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 اذکر اللہ اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم او میرے آقا دا دیدار قیامت تک دے امتیاں دا موٹیو زندگی دا مقصد آہا اللہ اکبر ہر امتی دی خواہش اور جنہاں نے ظاہری طور تے نبی پاک نو سامنے رہ کے تکیا اللہ دی قسمیں حضور دے جلویاں تو تیو بھی نہیں رجے جنہاں نے تکیہ ہی نہیں بظاہر انہاں نو پھر چاہ کیوں نہ چڑھن بلکہ کئیاں نے تے ایمانی حضور دے جلوے ویخ کے خوابچ ویخ کے لے آندہ میں گل کولو نہیں کر کے جاواں گا علامہ ابن کثیر دمشقی دی البدایہ والنہایہ دار ابن کثیر دمشق والا نسخہ 21 جلداں تے مشتمل میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 5 صفحہ نمبر 493 اتے لکھیا ہویا ہے صدقے جاواں حضرت ابو بکر صدیق نے حضور دا جدو کلمہ پڑھیا مولا علی نے کلمہ پڑھیا اما خدیجہ الکبریٰ تے آپ دیاں شہزادیاں نے کلمہ پڑھیا حضرت زید بن حارثہ نے کلمہ پڑھیا اللہ اکبر آزاد بالغ مرداں وچوں حضرت ابو بکر صدیق تو بعد 2 یا 3 بندیاں نے ہوراں نے کلمہ پڑھ لیا پھر ایک بندے دی نصیب چ اے اعزاز آیا صدقے جامع اللہ فرماندا ہے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان
رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. جنہ بندیاں دے سیران تے ایک قرآن پاک دا سیرہ سجیا نا انہاں وچوں چوتھے یا پنجویں نمبر تے جنہیں کلمہ پڑھیا دنیا انہوں خالد بن سعید صحابی دے نام تو جان دیئے. کون خالد بن سعید؟ مکے دے بڑے بڑے کافران دا پتر تے پتیجا حضرت ابو بکر صدیق دا یارے. ایک دہاڑے رات نو اپنی خواب گاہ وچ ستا ہویا ہے. امیر کبیر لوکاں دا سپتر ہے. خواب وچ تکدا کیے فرآ خواب وچ تک رہا ہے فی النوم صدقے جاواں خواب وچ تکدا ہے انہو واقف علی شفیر جہنم. ہن میں انہاں دی زبانی دس رہا وہ کہندے نے میں خواب وچ تکیا کہ اگ دے پامبڑ بل رہنے اگ دی وادی ہے فلک شگاف پامبڑ اچھے اچھے پامبڑ دس رہنے اگ دے میں اگ دی وادی دے دہانے تے آ گیا وا ادھروں میں تکیا کأن اباہ یدفعہ فیہا. جناب خالد بن سعید دے الفاظ اینے انہاں دا والد آ گیا تے انہاں نو تکا دین دی کوشش کر دے. سگا باپ اگ دی وادی وچ سٹن دی تکیلن دی کوشش کر دے. کأن رسول اللہ آخذم بیدہ. اچانک خواب دا منظر بدلیا. خالد ویکھ رہا ہے آمینہ دا لال آ گیا عبداللہ دا شہزادہ آ گیا. مصطفیٰ پاک نے زلف واللیل لہرا کے مسکرا کے خالد بن سعید دا ہاتھ پکڑ کے وادی دے کنارے تو پراں کر دیتا. جدوں خواب تو عالم بیداری وچ منتقل ہویا خالد بن سعید دا جسم تھر تھر کمبدا ہے. متھے تے تریلیاں آ گئیاں. اٹھیا اپنے بچپن دے یار ابو بکر صدیق دے کول آیا. قصہ ہذہ الرؤیا علی ابی بکر صدیق. حضرت ابو بکر صدیق نو اپنا رات والا خواب سنایا. کہندا ہے اگ دی وادی اچھے اچھے فلک شگاف نعرے بلند ہو رہے ہیں آسمانہ تک بلند ہون والے. اگ دے شولے تے اگ دے پامبڑ مینوں نظر آ رہے ہیں. میں ویکھی ہے میرا باپ مینوں پھڑ پھڑ کے تکیل دے مگر آمینہ دے لال جنہ دا کلمہ تو پڑھیا ہے محمد انہوں نے آ کے مینوں وادی نار تو پکڑ کے بچا لیا. تے حضرت ابو بکر صدیق جفی چ لے کے متھا چوم کے کہندے نے تیرا کلمہ پڑھن دا ٹائم آ گیا ہے. تیری خواب دے اندر اللہ نے تینوں الرٹ کیتا ہے. وہ جڑے آگ دے پامبڑ ویکھے نہیں انہاں دی تعبیر ہے جہنم جڑی اللہ نے کافراں واسطے بنائی ہے. تے تیرا باپ تینوں جہنم وال کھچ کے کھڑ رہا ہے. اس تو مراد ہے تیرے باپ دادا دا دین تینوں جہنم وچ کھڑنا چاہندا ہے. تے مصطفیٰ نے جڑا تینوں آ کے ہاتھ پکڑ کے پراں کر دیتا نا اللہ دی منشا اے وے اللہ دے حکم نال ساڈے سردار نبیاں دے تاجدار مصطفیٰ کریم انہاں نے تینوں ہاتھ پھڑ کے جہنم تو بچا لینا ہے جنت اپنے نال لے جانا ہے. قربان جاواں صدقے جاواں حضرت جناب خالد بن سعید نے اسی خواب دی وجہ تو حضور دا کلمہ پڑھ لیا. تے جو انہوں نے کیا ہوئے گا میں وہ لکھیا ہے. اسی بھی کہنے ہیں سانو دوزخ دی اگ تو بچا اے رب دے حبیب سونیا. سانو دوزخ دی اگ تو بچا سونیا. سانو دوزخ دی اگ تو بچا اے رب دے حبیب.
سانو دوزخ دی اگ تو بچا رب دے حبیب سونیا ہن چپ نہیں رہنا سانو کملی چ اپنی لوکا اے رب دے حبیب سونیا سانو کملی چ اپنی لوکا کھول کے کچھ نہیں ہون لگا عرض کرو سرکار دی بارگاہ رحمت دی اندر حضور دی رحمت دا ترلا پاؤ کہو نا سانو کملی چ اپنی لوکا حبیب سونیا سانو کملی چ اپنی لوکا اے رب دے مان رکھیا سی دنیا چ سونیا ظہیر جے گندیاں دتو مان رکھیا سی مان رکھیا سی دنیا چ سونیا ظہیر جے گندیاں دتو سینے ماڑیاں نو اج بھی تو لا اے رب دے حبیب سونیا تاجدار ختم نبوت میری آنکھاں باندھ نے جڑا ہاتھ بلند کر کے کہنا چاہتا ہے اور رل کے کہہ لئیے دومی جانے رل کے کہاں گے قبلہ دومی ہتھاں نو رلا کے کہنا ہے ہاتھ اچھے کر کے کہنا ہے تاجدار ختم نبوت ہن ترلا مار کے حضور دے کرم دا کوشان دوزخ دی اگ تو بچا سونیا سینے ماڑیاں نو اج مرحبا قبلہ آؤ اگے چلیے میرے نبی پاک علیہ السلام دے جلفے خواباں وچ اونا نے بھی تکے جنہ نے کلمہ حضور دے سامنے بیٹھ کے پڑھیا سی او بھی حضور دے جلویاں دی زیارت تو کدے نہ رجے او میں قربان جاما جڑی گل پڑھن لگا امام نسائی علیہ الرحمہ دی السنن الکبرى شریف مؤسسۃ الرسالہ بیروت تو چھپی ہوئی بیٹے 10 جلداں والا نسخہ میری ذاتی لائبریری وچ بھی فضل اللہ تعالی موجود ہے جلد نمبر 7 صفحہ نمبر 106 اتے لکھیا ہویا ہے میرے نبی دا ایک انصاری صحابی خزیمہ بن ثابت یاد روے ایوئی صحابی یہ مصطفیٰ پاک نے ابو داود وچ لکھیا ہویا ہے ایک گھوڑا خریدیا یہودی کولوں تے یہودی نے گھوڑے دا سودا کر لیا اگے جا کے ایک اور بدل سودا کر لیا پیسے بہتے ملے تے سرکار دے سودے تو مکر گیا مصطفیٰ پاک علیہ السلام نو کہندے گواہ لے آؤ حضرت خزیمہ بن ثابت اگے ودے حالانکہ نبی پاک تے یہودی دے کول ہور کوئی تیسرا بندہ گواہ دے طور تے موجود نہیں سی حضرت جناب صحابی خزیمہ بن ثابت انصاری کہن لگے او یہودیہ میں گواہی دینا ایک گھوڑا میرے مصطفیٰ پاک نے میرے آقا سلطان کائنات نے تیرے کولوں خریدیا سی گھوڑا سرکار نو مل گیا حضور نے فرمایا میرے اس ایک صحابی دی شہادت ذو شہادتین انہوں میں بنا رہی ہیں 2 صحابیاں دے 2 بندیاں دے آزاد بالغ مرداں دیاں 2 گواہیاں دے برابر میں کر دیتے صدقے جامع مصطفیٰ پاک نے گلے چ باواں پا کے متھا چوم کے پوچھیا خزیمہ گواہی کیویں دتی ہو تو تے موقع تے موجود ہی نہیں سے عرض کیتا لج پالو تواڈے منہ چوں سن کے قرآن نو اللہ دی کتاب منیا تواڈے منہ چوں سن کے جبریل منیا میکائیل منیا اسرافیل منیا اسرائیل منیا تواڈے منہ چوں سن کے جنت نو حق منیا جہنم نو حق منیا تواڈے منہ چوں سن کے اللہ نو وحدہ لا شریک منیا سونیا گھوڑے دے سودے دی کیڑی گل ہے میرا ایمان ہے تسی جو کہندے ہو حق ہی حق ہوندا ہے لبیک یا رسول اللہ لبیک لبیک آباد
یاد رہو میرے بچیو تہاڈا پیار مینوں سدا یاد رہے گا مصطفیٰ پاک علیہ السلام دا اے صحابی خزیمہ بن ثابت آہا اے جاگ دیاں اکھاں نال وی حضور نو تکدے نے خواباں وچ وی حضور دے درشن کردے نے کہندے نے رأیت فی النوم ایک دہاڑے میں ستا ساں تے خواب دے اندر میں ویکھیا کانی اسجد علی جبہۃ النبی آقا کریم بیٹھے ہوئے نے واللیل والیاں زلفاں درمیان وچوں مانگ نکلی ہوئی ہے کشادہ کشادہ جبینے والفجر دے نگاہ میری پئی کہندے نے میں خوش ہو گیا رضا بریلوی نے کمال ترجمانی کی تھی کہندے نے لیلۃ القدر میں مطلع الفجر حق لیلۃ القدر میں مطلع الفجر حق ادھر آؤ کھائی اگلے مصرے تے میرا ساتھ دے بھی جتے سوکھا لفظ آ جائے گا لیلۃ القدر میں مطلع فجر حق مانگ کی استقامت پہ لاکھوں سلام بولو مصطفیٰ کبو گے تسی ساری رل رل کے کیا کرو گے مصطفیٰ جانے راہ واوا شمع بزم ہدا ایتھے ٹھنڈ پئی ہے مینوں ایتھے ٹھنڈ پئی ہے کبو مصطفیٰ ہم شمع حضرت خزیمہ بن ثابت کہندے نے میں حضور دے قریب آیا مینوں آقا دی پیشانی تے پیار آیا میں وارفتگی دے عالم اندر میں تکیا خواب اندر میں حضور دی پیشانی تے اپنی پیشانی رکھ کے سجدہ کر دیتا سجدہ اللہ نو سجدہ تعظیمی اعتبار نلوی ساڑی شریعت چ غیر اللہ نو منع کر دیتا گیا میں قربان جاواں سجدہ اللہ نو مگر جائے سجدہ کیسی پیاری جگہ لبی مصطفیٰ پاک دی جبینے والفجر کہندے نے میں خواب تو جدوں بیدار ہویا صبح میں حضور دی بارگاہ وچ حاضر ہویا آقا جلوہ فرمانے تے میں اپنے نبی پاک نو جدوں اپنا خواب سنایا مصطفیٰ نے ترکی بترکی جواب دیتا فرمایا الروح لیلقى الروح خواب دے اندر روح نال ملاقات کر دیئے مصطفیٰ پاک نے زلفاں ہٹائیاں اپنی پیشانی تو فرمایا آجا اپنے خواب نو حقیقت تبدیل کر لے جڑا بندہ ہون بھی نہ بولے اب میں سمجھا گا بڑا کنجوس آدمی ہے گاج کے کہو سبحان تاجدار ختم نبوت اور محبوب ہوئے تے پھر اے ہو جی اللہ جپال میرے آقا نے زلفاں ہٹا کے فرمایا خزیمہ آجا فوادہ جبہتہ علی جبہت النبی خوابچ ویکھیا ہویا منظر سچ کر دیتا اللہ دے پیارے حبیب نے اجازتاں دیتیاں جناب خزیمہ نے آکے مصطفیٰ پاک دے متھے نل متھا جوڑ دیتا میں قربان جاواں اے لوگ رجدے نہیں سن حضور دے دیدار تو جاگ دیاں اکھاں نل تے حضور دے جلوے تک دے سر پھر جدوں نبی پاک علیہ السلام تو بچھڑ کے سوندے سر پھر خواباں وچ بھی حضور دے جلوے حضور دے درشن پاؤندے سر بلکہ مینوں کہن دے وہ صحابہ نے حضور دے وصال تو بعد جتنی زندگی گزاری اللہ اللہ ہر رات وچ سرکار دے جلوے خواباں وچ تک دے ہوندے سے تے منظر کی پیش کر دینے صحابہ امام محب الدین الطبری دی مشہور زمانہ کتاب الریاض النادرہ فی مناقب العشر العلمیہ بیروت تو 4 حصیاں وچ چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے حصہ نمبر 2 صفحہ نمبر 331 تے 332 تے میرے دادا جی سرکار حیدر کرم
کرار اللہ اللہ شیر رب ذل منر امام حسن تے حسین دے والد گرامی حضرت اماں بطول پاک دے سرتاج آپ فرماندے نے جدوں حضور دا وصال با کمال ہو گیا کہندے نے ایک ایک لمحہ گزارنا مشکل ہو گیا خواباں وچ حضور دا دیدار ہوندا سی تے دل نو تسلیاں ملدیاں سن جناب ابو بکر دا زمانہ بھی چلا گیا پھر جناب فاروق پاک دا زمانہ آ گیا حجک اللہ تبارک و تعالی کہندے نے حضرت فاروق اعظم دا زمانہ ایک رات میں ستا خواب وچ میں منظر تکیا مسجد نبوی شریف فجر دی نماز دا ویلا ہے صفاں سدیاں ہو گئیاں حبشی بلال نے اقامت پڑھ دیتی مسلح تے نبیاں دے امام کھلو گئے صلیتو خلف النبی کہندے نے میں اللہ دے پیارے حبیب دے پچھے نماز ادا کی تھی خواب وچ میں تک رہا ماں جدوں نماز ختم ہوئی اللہ دا ذکر کیتا نبی پاک نے صحابہ نے وستند رسول اللہ الی المحراب اللہ دے حبیب نے محراب والی جگہ تے دیوار مسجد نبوی نل ٹیک لگا کے اپنا رخ زیبا صحابہ والنو پھیر لیا جناب علی کہندے نے میں خواب وچ تک رہا وا جاءت جاریتم بطبق رطبت تازیاں تازیاں کھجوراں دی پری ہوئی ٹوکری لے کے کمائی آ گئی انہیں پچھلی صف وچ صحابہ نو دتی انہاں نے اگلی صف وچ پھڑائی انہاں نے اگلی صف وچ انہاں نے اگلی صف وچ انہاں نے اگلی صف وچ کردیاں ودی بین یدی رسول اللہ جدوں اللہ دے پیارے رسول پاک دے سامنے جدوں تازیاں تازیاں آہا خوشبواں اڈاندیاں ہویاں مدینہ شریف دیاں کھجیاں دی ٹوکری جدوں مصطفیٰ پاک دے سامنے رکھی گئی مولا علی فرماندے نے پہلی صف وچ حضور دی قربت وچ میں بیٹھا ہویا سا کہندے نے مصطفیٰ پاک نے آخذا منہا رطبتن ایک موٹی جی تازی تازی خوشبودار خوش رنگ کھجور اٹھائی میرے نبی نے میرے والے فرمایا یا علی جو اتخذو حاضی رتبہ اے علی کیا تم ایک کھجور کھائے گا رکھ ملنگا دلتے ہاتھ میرے جملے نو سوچتا رہے زندگی ختم ہو جائے گی تینوں میں سے جملے دے جڑے پئے ہوئے گنجل نے تیرے کو سلجھانے آسان نہیں ہو رہے صدقے جاما علی نے زبان حال نل کیا ہوئے گا لج پالو دنیا دا پرلے درجے دا کوئی بے ذوق تے بے ایمان بندہ ہی ہوئے گا جڑا تواڈے ہاتھ چوں تبرک لے کے کھانا نہ چاہے نلے محبوب دے ہتھوں محب نو کوئی تبرک ملے یہ تے محب دا اعزاز ہوندا ہے محبوب تے زہر پہ آوے تے اکھا بند کر کے عاشق پینا پسند کردا ہے وہ محمود غزنوی ایک دیہاڑے خربوزہ کھا رہے سن تے انہاں دا خادم خاص سید زادہ اعجاز کئی مرتبہ گل سنائیے تانوں اے گل شاید پہلے ایک کدی باری سنائی ہوئے گی خربوزہ کٹ رہے سن تے او اعجاز آ گیا تو پہلی پھاڑی کٹی تے اعجاز نو دتی اعجاز نے کھادی پھر دوجی کٹی کٹ کے دتی انہیں کھادی پھر تیجی کٹ کے دتی انہیں کھادی پھر چوتھی کٹ کے دتی وہ مزے نال کھائی جاندا ہے تے گلاں کری جاندا ہے محمود غزنوی نے ایک پھاڑی دا ایک ٹکڑا اپنے منہ چ پایا تے تھک دتا انتہائی کڑوا تے ناقابل برداشت سی انہاں آکھیا اعجاز چپ کر کے کھائی جاؤنا ہے تے کوڑا دسیا کیوں نہیں اعجاز اگوں ہاتھ چوم کے کہندا ہے سرکار اے کون بے ذوق تک رہا ہے کہ مٹھا ہے کہ لونا ہے کہ کڑوا ہے اور میں تے اسے گل تے مان کری آؤنا کہ مینوں کٹ کٹ کے دئی کون آندا ہے گج کے سبحان اللہ بے ذوق بن کے نہیں بہنا با ذوق بن کے مسکرا کے فرماؤ سبحان اللہ
مرشد علی کہندے نے میں عرض کیتا لجپالو قلتو نعم میں آکھیا میں کھانا جانا فجعلها فی فمی مصطفیٰ پاک نے میرا منہ کھلوایا اپنے ہتھاں نال کھجور دا دانا میرے منہ وچ رکھ دیتا میں کھادا میں چوم گیا تے سرکار نے پھر زلف لہرا کے مسکرا کے پوچھیا ایک اور کھانی قلتو نعم میں عرض کیتا جی حضور کھاواں گا سرکار نے میرے منہ وچ رکھ دیتے میں کھا لئے کہندے نے پھر حضور نے فرمایا کھجوراں باقی صحابہ وچ ونڈ دیو صحابیات وچ تقسیم کر دیو مولا علی فرماندے نے فانتہبت او میں جاگ گیا فجر دیاں نمازاں دا ویلا سے خواب دا عالم ختم ہو گیا کہندے نے لیکن اللہ دی قسم وفی قلبی شوقن الى رسول اللہ علیہ الصلاة والسلام وحلوہ ترتبتی فی فمی کہندے نے میرے کلیجے وچوں نہ مصطفیٰ دی ملاقات دا شوق گیا سی نہ مصطفیٰ دے ہتھاں دیاں کھجوراں دا ذائقہ میرے منہ وچوں گیا سی بجھے ہوئے دل دے نال فتوضأت میں وضو کیتا نماز فجر واسطے میں ریڈی ہو گیا کہندے نے میں مسجد نبوی دے اندر پہنچیا سنتاں ادا کرن تو بعد جماعت نل حضرت پیر فاروق اعظم دے پیچھے نماز ادا کی دے اور میں صدقے جاواں کہندے نے ہن جدوں نماز ختم ہوئی وسطانا دا عمر رضی اللہ عنہ الی المحراب او جویں خواب وچ منظر تکیا اسی طرح حضرت فاروق اعظم نے محراب والی جگہ تے کاندھ نو ٹیک لگا کے تے درشن دتے صحابہ نو منہ ادھر نو کر لیا کہندے نے میں سوچیا میں اج ویکھیا ہویا خواب حضرت فاروق اعظم نو سناواں لیکن اسی اسنا وچ کہندے نے ایٹ دیٹ ٹائم یکدم آہا پتر آباد رہو تہاڈا پیار مینوں یاد رہے گا کہندے نے جا اتمرأۃ معہا طبق رطبۃ او ایک مائی آ گئی جے ہتھاں چ ٹوکری سی تازہ تازہ کھجوراں نال بھری ہوئی اونے ٹوکری صحابیاں نو دتی انہاں نے اگے فبودی بین یادا جی عمر حضرت عمر دے سامنے جدوں ٹوکری لے آ کے رکھ دتی گئی ٹھیک خواب دے منظر دی طرح مصطفیٰ پاک دے خلیفہ دوم برحق حضرت فاروق نے کھجور اٹھائی پکڑ کے فرمایا اے علی کھائیں گا میں آکھیا کون ہے جڑا تانوں نہ کر سکے تے حضرت عمر نے میرے منہ وچ کھجور رکھے کہندے نے مصطفیٰ پاک دے داماد فرماؤندے نے مصطفیٰ پاک دے دوسرے خلیفہ نے فرمایا ایک اور کھانی جے تے کہندے نے میں منہ کھول دیتا تے نعم کہہ دیتا حضرت فاروق اعظم نے دوجی کھجور بھی میرے منہ وچ پا دیتے کہندے نے اللہ دی عزت دی قسم ہے اوہی ذائقے آ گئے جڑے مصطفیٰ دے ہاتھ چوں کھان دے آئے کہندے نے جدوں اتنی گل ہوئی حضرت فاروق اعظم نے فرمایا بھی باقی صحابہ نو کھجوراں ونڈ دیو کہندے نے میرا دل کر رہا سی تیسری کھجور اور ملے تے حضرت عمر نے میرے ول ویکھ کے ایک بڑا بمب جملہ بولیا بڑا پیارا جملہ ہے بمب اسی اپنی زبان چ کہنے بمب تو مراد او بمب نہیں جڑا چلدا ہے بمب تو مراد بڑا نقطہ آفرین بہت سونا دل نو لبھان والا دل دی دنیا بدلان والا حضرت فاروق اعظم مرشد علی دا متھا چوم کے سینے لا کے کہندے نے یا اخی لو زادک رسول اللہ لیلتک لزدناک جے خواب وچ مصطفیٰ پاک نے راتی تیسری دتی ہوندی تے ساڈی کی جرت سی اسی تیجی نہ چونکہ حضور نے دو دتیاں سے ہن ساڈے کولوں بھی دوواں تے ہی اکتفا کرنا پینا جے علی جفی چ پا کے نا قبلہ متھا چوم کے حضرت فاروق اعظم نو کہندے نے ہیں او میرے خواب دا تھانوں بھی پتہ لگ گیا ہے تے حضرت فاروق اعظم کہندے نے اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ اے تواڈے ساڈے آقا نے تے فرمایا سی نا کہ مومن دی بصارت مومن دی بصیرت اور فراست تو ڈر دے رہے ہو او اللہ دے نور نل ویکھدا ہے او جڑے لجپال تینوں خواب وچ آ کے کھجوراں کھوا سکدے نے سانوں وی تے جلوے وکھا سکدے نے پیر باہو نے قلم اٹھایا موتی پیرو دیتے دل دریا سمندر ڈونگے
اتے کون دلاں دیاں جانے وچ بیڑے وچ جھیڑے اتے وچ ونج مہانے 14 طبقے دلے تے اندر جتے عشق تمب ونج تانے جو کوئی محرم ہووے دل دا باغ او ہوئی رب پچھانے جدی سونی میں ہو کیتی ہے شاہد قادری اوڈے سونے طریقے نال کہنا سبحان میں صدقے جاما عنوان میرا لمبا آؤ تھوڑا اور اگے لے چلیے گلہ سنائیے تونوں آج دی تقریر مزیدار تقریر ہو بے گی عنوان کیے میرا خواب اچ دیدار مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مولا علی نو بھی خواب اچ دیدار کرایا علی دے بچڑیاں نل پیار کرن والیاں نو بھی خواباں چ خوشخبریاں سنائیاں گل کولوں نہیں کر کے جاواں گا ابن قدامہ مقدسی علیہ الرحمہ عبید اللہ آج موقع ہی نہیں دے رہا کہ بھئی وچ رکیے آواز ہی ایڈی سونی بنا دیتی ہے نے آج قبلہ پنجویں گیر چ گڈی مدینے وال نو پاواں گے جڑا بہ گیا جڑا رہ گیا یہ تے وہ ساڑھے ٹڈے نو بھی یہ گالی یاد ہو گئی وہ وڈے پرانو کہندہ ہے پپا گاڑی بابا گاڑی کڈن لگے جڑا بہ گیا جڑا رہ گیا صدقے جاوا اللہ ساڑھے بچیاں نو نیک بنائے کیا بات ہے بھئی اللہ اکبر اللہ سانو اپنے بچیاں نو نمازی بنان دی کردار دا غازی بنان دی تربیت کرن دی توفیق عطا فرمائے دارالکتاب العربی بیروت تو چھپی ہوئی کتاب التوابین ابن قدامہ والی میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ نمبر 302 303 تے لکھیا ہویا ہے ایک علاقے اندر ایک مومن بندہ رہندا سی حضور دا عاشق ایک دہاڑے ستا فرع المصطفیٰ انہیں خواب وچ سرکار مصطفیٰ کریم دی زیارت کی تھی مصطفیٰ پاک نے خواب وچ حکم دیتا امدی الی المجوسی الذی فی بغداد فرمایا اٹھ جا بغداد وچ فلانے علاقے دے فلانے محلے اندر ایک آگ دی پوجا کرن والا مجوسی رہائش پذیر ہے انہوں ساڑھا سلام میں دیا پیغام میں دیا دی پوجا کرن والا نون مسلم صدقے جاوا غیر مسلم مجوسی المذہب مگر حضور فرماند نے سلام میں دے کے یا پیغام میں دے کے یا اچھا انہیں سوچیا شاید میں نے پلیکھا نہ لگے ہوئے اگلی رات پھر سرکار نے حکم دیتا تیسری رات پھر حکم دیتا چوتھا دن ہویا اٹھیا رخت سفر بنیا حضور نے جڑا پتا دیتا سی اس پتے نو لباندیاں بغداد شریف دیاں گلیاں وچ ٹردا پھردا بازاراں وچ ٹردا پھردا پہنچ گیا اس مجوسی دے ڈیرے تے وڈی ساری حویلی نوکر چاکر بھی نے دولت دی ریل پیل بھی ہے صدقے جاواں اس زمانے دیاں قیمتی ترین سواریاں اونٹاں تے گھوڑے ایدی حویلی وچ کھلوتے ہوئے نے اونٹاں تے گھوڑیاں نال حویلی بھری ہوئی ہے ایک پاسے دالان دے اندر کرسیاں لگیاں ہوئیاں اے مجوسی اس علاقے دا چودھری تے بیٹھا ہویا ہے مسلمان نے آکے رسمی علیک سلائی کی تھی تے انہیں آکھیا میں تو اڈنال گل کرنا چاہنا مجوسی نے آکھیا تکلم کار بھی گل جوانا کی کہنا چاہنا ہے انہیں آکھیا فی خلوت منو پرائیویسی درکار ہے میں تو اڈنال تنہا ہو کے گل کرنا چاہنا انہیں اکھانل اشارے کی تے سارے دیاں پتر ارد گرد دے نوکر چاکر پراؤنے ادھر ادھر ہو گئے
کہن لگا ہون دس بھی جوانا انہیں تعارف کروایا میں ایک مسلمان اللہ دی توحید مصطفیٰ دی رسالت دمانیاں منو خوابچ میرے آقا دا دیدار ہویا آمینہ دے چان نے تینو سلام دیتا نالے پیغام دیتا اکھاں دے اتھرو صاف کر کے گندے کدرے تینو مسلمانہ پلے کھاتے نہیں لگ گیا تو جاننا ہے میں مجوسیاں انی انکیر الاسلام و انکیر رسالت محمد میں اسلام دا بھی منکرہ میں بانی اسلام دی رسالت دا اقرار بھی نہیں کردہ میں متعصب نہیں مگر میں محمد دی رسالت دا اقرار نہیں کردہ تو انہاں دا پیغام کی میں لیا سکنا ہے مسلمان کہن لگا میں سچ پیا کہنا وا میرے نبی میرے خواب چائے نے میرے نبی نبیاں دے شاہ نبی نے فرمایا ہے مجوسی نو میرا سلام کہنا لے پیغام گئے اکھاں بند کر کے کلیجے تے ہاتھ رکھ کے گندے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ او میں گواہی دینا وا مسلمانہ تم ہی سچا اور جیدہ تو کلمہ پڑھنا ہے وحدہ لا شریک بھی سچا جیدہ تیرے خواب چاہ کے خوشخبری سنا کے گیا ہے وہ بھی سچا ہن دے پیغام کی دیتا ہے آخر انہوں نے پیغام دیتا ہے قد اجیبت الدعویٰ جڑی تیرے واسطے دعا منگی گئی وہ قبول ہو گئی ہے اللہ اکبر اٹھیا تکیاں پترانوں کٹھیاں کر کے کہندہ ہے میں مسلمان ہو گیا میری وراثت وچوں حصہ دار ہوئی ہوئے گا جڑا میرے نال میرے آقا محمد دا کلمہ پڑھ لے گا سارے خاندان نے کلمہ پڑھ لیا مسلمان اپنے انہ پیر پرامانو مل کے مسلمان پیانا پرامانو مل کے ساریاں دے ویچ بہ کے کہندہ ہے او بابے او ہونتے دس دے او خواب دی کی حقیقت ہے جس خواب دے بارے بشارت دیتی اللہ دے پیارے حبیب نے وہ خواب دی گل کی بیٹے آباد رہو توڑا پیار میں نو یاد رہے گا اس خواب دی بابت دس نظر وہ جڑا پہلے مجوسی سی ہن کلمہ بڑھ کے مسلمان ہو چکے طوفان نے عشق سنبھال کے اکھاں دے ہنجو صاف کر کے کہن لگا کل میرے پتر دا ولیمہ سے بڑے بڑے لوگ آئے عہدے دار آئے زمیندار آئے لینڈ لارڈ آئے علاقے دے سیٹھ آئے بڑے بڑے گھوڑیاں لے ہاتھیاں والے آئے میں بڑا اعلیٰ انتظام کیتا سی اپنے بیٹے دے ولیمے دی تقریب تے دیگاں پکیاں جدو سب نے روٹی کھا لئے میری طبیعت بوجھ سے قلت للخادمی میں شام ویلے اپنے نوکر نو آکھیا افرش لی حسیرن علی آلت دار میری طبیعت بڑی بوجھل کم کر کے بڑا برڈن میرے ذہن تے انج کر اتلی چھات تے میرا بستر لگا دے میں آرام اتے کرانگا کہندے جدو میں اتے گیا ساڑے نال دا کار کاند سانجیے سیدان دا گھر اللہ دے پیارے حبیب دی آل دیاں شہزادے رہندے نے غریب لوگ نے مگر انہاں نے کدی ہاتھ نہیں اڈیا غریب لوگ نے مگر غیرتاں حیاواں والے لوگ نے انہاں دے گھروں مسلمانہ دے نبی دی اولاد سی اسی مسلمان نہیں سا اس وقت مگر پھر بھی ان کا احترام کر دے سا چھوٹی جی سید زادی بچی اپنی ماں نو کہہ رہی سے یا اماں قد آزانا حاضل مجوسی برائحت طعامہ اما سارا دن دیگاں کھڑکیاں اما سارا دن راجیاں نے دیگاں پکائیاں اما سارا دن فروٹ کٹے گئے اما سارا دن اچھے کھانے پکائے گئے اما خشبوں موڈیاں ساڑھے تک پہنچیاں اما یہ تیری تبلیغ ہے نا یہ تے سانو پتہ ہے
اسی کسے گلوں پیک نہیں منگ سکدے کیونکہ اسی نبیاں دے سلطان دا خونا اسی منگن والے نہیں ہوندے اسی ونڈن والے ہوندے اما مگر اس مجوسی نے انہیں جڑا ایڈا وڈا انتظام کیتا انہیں خشبوہاں اڑا کے سانو تکلیف وچ مبتلا کیتا مجوسی جڑا ہن مسلمان ہو چکے ہیں کہندے میرے دل تے چھریاں چل گئیاں میں بے قرار ہو کے تمیز پایا جلدی جلدی نیچے آیا میں اپنے خدام نے بلایا میں ٹریواں پڑھائیاں کھانیاں دیاں دنا نیر و دراہم چکے میں چنگے چنگے کپڑے جڑے انسلے ہوئے سن سید زادیاں واسطے اٹھائے چادراں اٹھائیاں میں صدقے واری ہوندہ ہویا گیا میں جا کے ڈھیر لا دیتا انہاں دے گھر میں کوئی گل نہیں کی تھی بس جدوں میں واپس آن لگا پچھوں سید زادی چھوٹی جی بچی اور دعا دے کے کہندی حاشرک اللہ مع جدی مجوسیہ پاویں ساڈے نانا جی دا کلمہ نہیں ہو پڑھیا مگر میں فاطمہ دی شہزادی دعا دے رہی ہوں اللہ تیرا حشر میرے نانا جی دے نال کرے جنتی جنتی بارک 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 قربان جاوا کہندے جدوں اس بچی نے دعا کی تھی باقی سید زادیاں سید زادے قال الباقون آمین محمد عمران آباد رہو توڑی محنت دے پیسے اے بطور نظرانہ پیش کر دیو میں نو یاد رہے گا توڑا پیار اللہ جزامان النوازے میں صدقے جاوا کہندے ساریاں نے آمین کیا ایو دعائے جس دعا دیاں خوشخبریاں آقا کریم نے خواب چاہ کے دیتیاں نے اسے واسطے دے پھر میں لکھی ہے جند اونا دی کنیز ہوئے دل اونا دا غلام حیدر تے بطول دے پترانو سلام تسی بھی کہہ لو گے میرے نال پڑھ لو گے سارے اچھا انی گل کہو حیدر تے بطول دے پترانو سلام انی گل تے کہو نا حیدر تے بطول آپ آباد رہو حجاکم اللہ حیدر تے بطول دے پترانو سلام نعرہ مار کے حیدر جند اونا دی کنیز میں دل اونا دا غلام حیدر تے بطول دے پترانو سلام اسی حق دے پیروکارواں او حق دے نے امام کبو حیدر جیدی آواز سب تو اچھی ہوئے سب تو پہلے انہوں خواب اچھ دیدار مصطفیٰ ساڑھے بچوں نصیب ہوئے حیدر تے بطو ہون تے توڑی آواز اچھی ہونی سی میں گالی ایسی کیتی ہے قبلہ حیدر تے بطول دے پترانو سلام کب حیدر سلام حیدر تے بطول اونا شان والیاں دا ساڑے اتے قرض اونا دا پیار سارے
مومنات فیض اونا دا پیار اونا شان والیاں دا ساڈے اتے قیز اونا دا پیار سارے مومنات فیض کردائے وضاحتاں اللہ دا کلام چھتی چھتی کرو اگلی تقریر بڑی اجھے لمبی ہے تے بطول دے سلام بولو حیدر سلام حیدر میں قربان جاؤں جنوں حضور دا دیدار ہو جائے جی میں بندہ حضور دے روزے تو ہو کے آوے نا عمرہ شریف حج پاک کر کے آوے قبلہ اللہ دے گھر دی آدری دے کے مصطفیٰ دے در تو پھر ظاہری بات ہے جڑے بندے حج کرنے یا عمرہ کرنے جاندے مدینہ شریف چویں ہو کے آؤندے نے لوگوں دا دیدار کرنا قبلہ باعث عزت باعث فخر و افتخار سمجھ دینے تے جنہیں اکھاں نال مصطفیٰ پاک نو ویکھیا ہوئے میں قربان جاواں امام اجل شیخ عبدالحق محدث دہلوی علیہ الرحمہ دی فارسی زبان دی کتاب مستطاب اخبار الاخیار رحیمیہ کتب خانہ دیوبند یو پی انڈیا تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے اصل فارسی نسخہ صفحہ نمبر 191 اتے لکھے محمد آصف صاحب ایسے گلتی ہاتھ چوکے سبحان اللہ تے کیا بات ہے کئی جاندے نے کیونکہ اینا کلو میں نے ہون بڑا ڈر لگن لگ پیا جی اینا کلو پنجاب پولیس دے جوان نے سمجھتے گئے ہی ہو گے صدقے جاواں اینا کلو ڈرنا بھی چاہیے بھائی پتہ نہیں کیڑے ویلے جناب دی بلی نچ جائے کیڑے ویلے 5 کلو چرس لکھ دین بھائی کی کیا جا سکتا ہے لکھ سکتے ہیں اللہ اکبر میں قربان جاواں اللہ میرے سونے پاکستان دی خیر فرمائے قبلہ میں وعدے کیتے نے کئی بندیاں نال کہ میں ممبر تے بیٹھ کے ہن کوئی گل نہیں کرنی تے میں وعدہ پورا کراں گا میں کوئی تہاڈے نال کیتی ہے ہور کس نال نہیں کیتی میں صدقے جاواں مصطفیٰ پاک دا دیوانہ عبدالحق محدث دہلوی حضور دے ایک دیوانے ایک ولی اللہ شیخ احمد مجد شیبانی دے متعلق لکھ دینے جدوں کسے نے آکے انہاں نو کہنا جی میں راتی خواب وچ مصطفیٰ پاک دا دیدار کیتا تے حضرت جناب مجد شیبانی نے جلدی جلدی سدھے ہو کے بیٹھ جانا وضو نہ ہونا تے وضو کر آنا تو زانو ہو کے بیٹھ کے کہنا ہون سنانا پورا خواب ہون سنانا پورا خواب بابے آباد رو باریش چہرے سمجھدار سماعتاں میری تقریر سنن واسطے ہوندے ہو پیار دین واسطے ہوندے ہو اللہ عزتاں وچ اضافہ فرمائے حضرت جناب شیخ مجد شیبانی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس خواب وچ حضور دا دیدار کرن والے بندے دا متھا چومنا دستو پابوسی کرن تو بعد کہنا شیرہ مینوں اپنی رہائش گاہ تے لے کے چل اور ملنگا بریلویاں نے نہیں ایجاد کی تھیاں چیزاں یہ صدیاں تو مصطفیٰ پاک علیہ السلام دے عاشقان دا طریقہ رہا ہے آپ نے او دے گھر جانا جتھے انہیں خواب تکیا ہونا اس جگہ دی مٹی لے کے تبرک دے طور تے گھر لے آنی کیونکہ جنہیں حضور نو بیکھیا وہ دی عزت میرے نبی نے خود بیان کی تھی صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 2266 ان ابی حریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من رآنی فی المنام فقد رآنی فإن الشیطان لا يتمثل بی او کما قال جلدی جلدی ترجمہ سنیو سروران فرماؤں دینے جنہیں خواب دے عالم وچ میں آمنہ دے لال دا دیدار کیتا انہیں میری ہی زیارت کی تھی کیونکہ دنیا دا سب تو بڑا بدبخت کمینہ لعین و ملعون لعنتی شیطان ہزار کوشش بھی کر لوے میرا روپ تار کے کسے گل نہیں آ سکتا اونچی بولا کریں نا
میں صدقے جاواں ہن جنہاں نے حضور دی زیارت کیتی انہاں دا مقام تے سنیو ذرا میں صدقے جاواں اے عزت جنوں مل گئی سو مل گئی امام سخاوی علیہ الرحمہ دی عربک بک القول البدیع فی الصلاۃ علی الحبیب الشفیع ایک جلد وچ چھپی ہوئی جدہ شریف عرب دا چھاپا میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ نمبر 362 تے لکھیا ہویا ہے شیخ ابو بکر بن محمد کہندے نے شیخ ابو بکر بن مجاہد دے کول میں موجود سنجا الشبلیو اور مصطفیٰ دا دیوانہ سرکار کائنات علیہ السلام دا دیوانہ شیخ شبلی آیا کہندے نے ابو بکر بن مجاہد فقام الیہ انہاں واسطے اٹھ کے کھلو گئے ادب نال استقبال کی تفعان کہویں انہاں نو جبھی وچ لے لیا قبل بین عینیہ تے او دا متھا چوم لیا کہندے نے میں آکھیا حضور کی پہ گردے ہو یا سیدی اتفعلوا بالشبلی او تسی شبلی نال میرے سردار انج دا سلوک پہ گردے ہو اے تے ماڑا جیا آدمی یقولون انہو مجنون سارے اہل علاقہ کہندے نے اے مجنون ہے اے دیوانہ ہے چلا ہے ہن میں آ گیا تواڈے لیول تے مجنون دا مطلب تسی لیلا مجنون تے سمجھ دیو مجنون دا مطلب نہیں سمجھ دے اس مجنون دا نام ہی کیس سی انہوں بھی مجنون تائیں کیا گیا کیونکہ لیلا دے عشق چلا ہو گیا اور جڑا لیلا دے عشق چلا ہو جائے انہوں ہیرو بنانا ہے کہ جڑے محمد دے عشق میں جانا تو گزر گیا بڑی شان جنہوں سمجھ آ رہی ہے مزہ آ رہی ہے کہن گے سبحان اللہ میں قربان جاواں اے جدوں شیخ شبلی دا متھا جمعیانا تے شیخ ابو بکر بن محمد کہندے نے میں آکھیا میرے سردار ایہو جہا سلوک ایک دیوانے نال تے انہاں نے اگوں گل ہی مکا دتی کہندے نے میں آپے نہیں یہ سلوک پیا کردا حسین دے نانا جی دی سنت ادا میں صدقے جاواں کہندے دے کی مطلب کہندے نے ایک رات میں خواب وچ ویکھیا سرور کائنات دے درشن پائے ادھروں جا الشبلی شبلی آ گیا خواب دے اندر جی میں پیار کیتا میں تکیا مصطفیٰ پاک نے حضرت شبلی نو کلیجے دے نال لا لیا قبل بین عینیہ اپنے وحی جوہا والے گلابی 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 ہونٹ شبلی دے متھے تے رکھے جڑا نہیں بولیا پھر دعوت دے رہے ہیں حضور نے متھا چمیا شبلی دا جی میں تسی میں نو پوچھیا میں سرکارانو پوچھیا سی حضور شبلی تے ایک دیوانہ جیا بندہ ہے پوری دنیا انو مجنو کہن دیئے ایڈا متھا کیوں چم رہے ہو ایڈا پیار کیوں کر رہے ہو فرمایا تو نہیں جان دا میں جاننا وا جدوں بھی ان نماز پڑھ دے 5 ویلے دے تے نماز تو بعد ایک قبلہ والنو منہ کر کے بیٹھا رہندہ ہے تے پڑھ دے قرآن دی آیت لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم پہلے اللہ دا بھیجیا ہویا قرآن وچ لکھیا ہویا میرا قصیدہ پڑھ دے پھر ہاتھ بن کے میری بارگاہ چو درود دا نظرانہ پیش کر دے صدقے جائیے اے خواب وچ دیدار اے حضور دے عشاق دا خاصا عقل دیاں پینگاں چوٹن والیاں دا کی تعلق اس شرف دے نال تے میں لکھے جنات کرم ہووے سرکار محمد دا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جنات
تے کرم ہووے سرکار محمد دا نعرہ مار کے کہنا ہے جنہ تے کرم جنہ تے کرم ہووے سرکار محمد دا کلیجے تے ہاتھ رکھ رج رج کے اگر دینے وہ شاہد قادری نے واقعی اپنے سینے تے ہاتھ رکھ لیا جے حالانکہ میں تے استعارہ پیش کیتا ہے تے مثال دے کے گئی دے نا کلیجے تے ہاتھ رکھے ہو یعنی حوصلہ کٹھا رکھے ہو جنہ تے کرم ہووے سرکار محمد دا رج رج کے کر دینے دیدار محمد دا ہاتھ اچھے آواز اچھی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک نعرہ رسالت رج رج کے اکر دینے رج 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 کے اکر دینے دیدہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم میرے آقا کریم علیہ السلام نے اپنے دیوانیاں نو دیدار بخشیا کنوں کنوں دیدار ہویا جے کلیجے تھام کے بیٹھو تے میں اللہ دے ولیاں دا ذکر چھیڑ دیتا ہے کہ بلا کنوں کنوں میرے آقا نے دیدار عطا کیتا صدقے تے قربان جائیے علامہ ابن العماد دی کتاب شازارات الزہب قبلہ چھپی ہوئی 11 جلداں وچ بیروتی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 3 صفحہ نمبر غالباً صفحہ نمبر 151 اتے نا صفحہ نمبر 190 اتے ایک گل لکھی ہوئی ہے میں قربان تے نثار جاواں حضرت جناب جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ دے ماموں حضرت سری سقطی رحمت اللہ علیہ ایک دہاڑے جنید بغدادی نو اپنے بھانجے نو کہن لگے ہو ماموں ہمیشہ بھانجیاں نو اچھے مشورے دین دینے پتر چاچے پتیجیاں نو اچھے مشورے دین دینے صدقے جاواں حضرت سری سقطی کہن لگے بچیا اللہ نے تینوں علم نال نوازی ہے علم دی لازوال دولت نال تینوں مالا مال کیتا ہے سرفراز کیتا ہے تکلم بالناس تقریر کریا کر خطبہ دیا کر لوکاں نو واز و نصیحت کریا کر جنید بغدادی کہن لگے سرکار میرے کو اتنی کیپیسٹی نہیں حوصلہ نہیں میں نہیں تقریر کر سکتا میں معذور سمجھنا اپنے آپ نو اس حوالے نال اچھا چلے گئے جواب دے کے راتی ستے آمد دلال دا دیدار ہویا سرکار نے فرمایا جنید جی آقا حکم ہوئے فرمایا تکلم بالناس لوکاں نو واز و نصیحت کریا گئے جی حضور جی میں تہاڈا حکم ہوئے سویرے فجر دی نماز پڑھ کے نا تے گئے اپنے ماموں جی دے کول حضرت سری سقطی دے کول اجے گل نہیں کیتی جفی پا کے ملے متھا چوم کے کہندے نے کیوں بھائی جوانا او ساڈی نہیں مننی سائیاں دی تے مننی پئے گی نا اونچا بولا کرے نا ساڑی تے نہیں مننے ہون تے ہیڈ کوارٹر چو حکم آ گیا ہون تے مننے گانا آخے کیا تو انہوں میرے خواب دا پتا چل گیا آخے بچے آؤ جڑے خواب چاہ کے تینوں حکم فرما سکتے نے خواب جلوے وکھا کے سانو پیغام میں تے پچا سکتے نے نا جنید بغدادی نے تقریر کرنی شروع کر دیتے پتر آباد رہے میں تیری فرمائش ہونے پوری کر دینا صدقے جاواں آ گیا ایک عیسائی لڑکا آج بھی فتنیاں دا دور انٹرنیٹ دا دور میڈیا دا دور آج بھی برساتی مینڈ کوئی ادھروں باہر نکل دے پھدک دا پھر دے کوئی ادھروں باہر نکل کے ٹرین کر دے مولویاں تے حملے جنہاں نے کنہ جزانہ پڑھیاں جنہاں نے کٹیاں دیتیاں جنہاں نے کلمہ پڑھنا سکھایا وہ تواڈے باپ دادے تے لا الہ الا اللہ پڑھ دے سارے مولویاں نہیں تانوں سکھایا الا اللہ نہیں ہوندا الا اللہ ہوندا ہے آج سانو گلا
کر کے دس دے میں قربان تے نثار جاواں حضرت جنید بغدادی نو آزمان واسطے عیسائی لڑکا آ گیا سر تے ٹوپی لئی تھوڑی داڑھی ودائی تاکہ مسلمان لگے آ کے ڈھیلا ڈھالا مسلمانہ والا لباس پا کے چیک کرنے واسطے آیا ارادہ ہوتا اسلام تو متاثر ہو گیا مگر مولویوں نو کھڑکا بجا کے دیکھنا چاہتا سی حضرت جنید کے سامنے آ کے کہنے لگا میں مسلمان مینوں دسو ذرا اتقوا فراست المؤمن اس حدیث کا مطلب کی ہے کہ مصطفیٰ پاک فرماندے نے مومن دی فراست تو ڈردے رہو وہ اللہ دے نور نال ویکھدا جنید نے نگاہاں چکا کے کھولیاں فرمایا اس حدیث کا مطلب ہے قد آنا وقت اسلامی کا کہ تو ہجے کلمہ نہیں پڑھیا تیرے کلمہ پڑھن دا ویلا آ گیا ہے تیرے کلمہ پڑھن دا ویلا آ گیا ہے نعرہ ماریا چیخ ماری بے ہوش ہو کے ڈگا لوگاں نے منہ وچ پانی پایا ہاتھ چوم کے کہندا ہے میں تے سمجھداریاں تسی شے ہی کوئی نہیں سمجھتے گئی ہوو گے میں تے سمجھداریاں تسی شے ہی کوئی نہیں مگر ہن پتہ لگ گیا اسلام دا اصل چہرہ ہے اسلام تھوڑے جیسے لوگاں کولوں ہی سمجھیا جا سکدا ہے اے میرے نبی دا ظرف حضور جنوں جان اپنے غلاماں وچوں اعزاز بخش دین جنوں جان میرے آقا اپنا دیدار بخش دین خادری ملنگا رکھی ذرا کلیجے تے ہاتھ کنوں کنوں میرے نبی نے کنج کنج کرم کما کے دیدار والیاں عزتاں عطا کیتیاں شیخ ابن قیم جوزی دی مشہور کتاب کتاب الروح پشاور تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود اصل عربی نسخہ صفحہ نمبر 191 اتے ایک گل لکھی ہوئی ہے او میں قربان تے نثار جاواں ایک تابعی قاری قرآن جدا نام حضرت نافع رحمت اللہ تعالی علیہ نافع دی آواز ایڈی سونی 7 قراءتاں وچ جدوں قرآن پڑھدا ہے بندے کافروں مسلمان ہوندے نے لگدا ہے ارد گرد دیاں دیواراں تے بھی قبلہ سکتہ تاری ہو گیا ہے فضاواں تے بھی وجد تاری ہو گیا ہے اتنی سونی آواز والا قاری قرآن تابعی نافع تے اللہ نے ایک کرامت ایک اعزاز بخشے اذا تکلم یشم من فیہ رائحۃ المسک یہ جدوں گل کردے نے تے منہ وچوں مشک و عنبر تے کستوری دیاں خوشبوواں اٹھ دیاں نے ایک بندے نے ہاتھ چوم کے ایک دن برسرے محفل سوال کر دیتا حضور کوئی سندل دا بوٹا گھر لا لیا جے ایڈیاں مسواکاں کری جاندے ہو او کو سانوں میں نسخہ دیو لوگ خوشبوواں لاندے نے اپنے لباس نو جسم نو تسی جدوں منہ کھول دیو تواڈے منہ وچوں خوشبوواں آوندیاں نے کیڑی مسواک کیڑا ماؤتھ واش تواڈے کول آ گیا ہے حضرت نافع رو کے کہندے نے اے میرا کمال نہیں ایک ریاتی میں تلاوت قرآن کردہ سو گیا رأیت رسول اللہ فی المنام میں اللہ دے پیارے حبیب نو خواب وچ تکیا یقرأ فی فمی حضور نے قرآن پڑھ کے میرے منہ وچ پھونک ماری حضور نے قرآنی آیتاں پڑھ کے میرے منہ وچ دم کیتا بلکہ سیار اعلام النبلا 30 جلداں والا نسخہ اصل عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 7 صفحہ نمبر 337 اتے لکھیا ہویا ہے حضرت جناب قاری نافع تابعی علیہ الرحمہ جھوم کے کہندے نے کلا دمی نہیں کیتا تفلا فیا جدوں میں خواب وچ حضور دے درشن پائے میرے نبی نے فرمایا نافع اس منہ وچوں قرآن پڑھنا ہے اسی اس منہ نو انعام دینا ہے جی حضور فرمایا کھولنا اپنا کہندے نے جدوں میں منہ کھولیا میرے آقا نے لواب نبوت عطا کر چھڑیا یہ جڑیاں میرے منہ وچوں خوشبوواں اٹھ دیاں لے اے میرے کسے مسواک کرن والے عمل دا کمال نہیں اے سرکاراں دے لواب دہن ختم نبوت دا کمال ہے تے میں
سر تن سے جدا، سر تن سے جدا. لبیک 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 یا رسول اللہ نعرہ رسالت. میں صدقے جاواں میرے نبی دے لعاب دے کیا کہنے تے میں لکھیے ہر سانس عبادت دے اندر ایک صفحے تے ہے کردہ عطاواں لعاب محمد. بولو تسی بھی ہے کردہ عطاواں ہے کردہ عطاواں لعاب محمد تے وڈدا شفا لعاب محمد تے وڈدا شفا محمد. ابو بکر بولے تو ڈنگ مار سپا. ابو بکر بولے قبلہ آباد رہو. ابو بکر بولے تو ڈنگ مار سپا میں اتے لواواں. آباد رہو جڑے تڑپے ہو تواڈی کیا بات ہے. اللہ تانوں زیارت مصطفیٰ خواب عطا فرمائے. کبو نظر میں اتے لواواں لعاب محمد ہے ونڈدا شفا محمد. علی دیاں اکھیاں کدی مڑ نہ دکھیاں. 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 بنیا دواواں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. قبلہ آباد رہو. جلدی جلدی نل گل نو اگے لے کے چلیے. آخری دو باتاں رہ گئیاں. قبلہ میرے آقا کریم علیہ السلام اپنے عشاق نو دیدار کراؤندے نے، اپنے عاشقاں نو دیدار کراؤندے نے. آہا اپنے عاشقاں نو دیدار کراؤندے نے. حضرت ابو اسحاق شیرازی شافعی رحمت اللہ تعالی علیہ یہ بہت بڑے امام گزرے نے. شافعی مسلک دے بہت بڑے فقیہ اور محدث. بیٹے آباد رہو تے گل کتنے لکھی ہے شیخ ذہبی علیہ الرحمہ دی تاریخ الاسلام و وفایات المشاہیر والآلام دار الکتاب العربی بیروت 52 جلداں وچ چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے. جلد نمبر 32 صفحہ نمبر 151. ہن سواد آن لگا جے جنوں پوری تقریر سمجھ وچ نہیں آئی اونوں وی ایس ایک گل نے پوری تقریر سمجھ آ جانی ہے. صدقے جاواں حضرت جناب شیخ ابو اسحاق شافعی شیرازی ایک کہندے نے میں ایک خواہش کردہ ہوندا سا کہ ایک تے حدیث ایسی ہوئے جدا راوی پوری دنیا چ میں کلا ہوواں. میں مصطفیٰ پاک کولوں او حدیث خواب وچ سنی ہوئے. کہندے نے ایک رات رأیت فی النوم رسول اللہ میں اللہ دے پیارے رسول دے درشن کیتے خواب دے اندر تے سرکار کلے نہیں آئے. معہو ابو بکر و عمر نبی پاک دے نال ایک پاسے ابو بکر صدیق نے ایک پاسے عمر الفاروق نے. ایتھے میرا دل کردہ ہے میں کہ حدیث پڑھ جاواں پھر اگے چلنا. صدقے جاواں مسند الفردوس للدیلمی میری ذاتی لائبریری وچ موجود ہے. العلمیہ دا اکسی چھاپا میری ذاتی لائبریری وچ موجود ہے. کل جلداں 6 جلد نمبر 3 صفحہ نمبر 635 حدیث نمبر 5
5990 توجہ ان حذیفہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم من رآنی فی المنام فقد رآنی فإن الشیطان لا يتمثل بی ومن رآ ابا بکر الصدیق رضی اللہ عنہ فی المنام فقد رآہ فإن الشیطان لا يتمثل به او کما قال آقا فرماندے نے جس بلند بخت اور خوش تالے بندے نے مینوں مصطفیٰ نو خواب وچ تکیا انہیں مینوں ہی تکیا کیونکہ شیطان میرا روپ اختیار کر کے نہیں آ سکتا تے جنہیں میرے یار غار حضرت ابو بکر صدیق نو خواب وچ تکیا انہیں ابو بکر دے ہی درشن پائے کیونکہ شیطان لعنتی ابو بکر صدیق دا حلیہ بھی اختیار کر کے نہیں آ سکتا اونچی آواز میں بولے نا مصطفیٰ کا ہم سفر سنیوں کا راہبر جڑے بندے ہجے بھی چپ نے مینوں شک چ پا رہے ہو تسی سنیوں کا راہبر گلی گلی نگر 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 گلی گلی نگر نگر گلی گلی آہا چمن چمن کلی کلی حضرت جناب شیخ ابو اسحاق شیرازی فرمان دینے میں مصطفیٰ پاک دے قدم چوم کے جھوم کے عرض کیتا لج پالو منو ہزاراں حدیثاں توڑیاں یاد نے توڑی کوئی حدیث جناب ابو ہریرہ نے روایت کی تھی کوئی عبداللہ بن عباس نے سن کے دنیا نو سنائی کوئی ابو بکر نے کوئی عمر نے کوئی عثمان و علی نے کوئی حبشی بلال نے کوئی طلحہ نے کوئی زبیر نے کوئی ابو موسیٰ اشعری نے کوئی ابو دردہ نے کوئی ابن عمر نے سن کے سنائی قبلہ آباد رہو اللہ صحت والے معاملات فرمائے میں قربان جاواں پیر چمک گیندے نے آقا جی میں بہتا کچھ نہیں منگدا ایک حدیث جدا راوی کلا میں ہوا جڑی حدیث دیاں کتاباں جاوے سب تو پہلی روایت میرے تو ہوئے پہلا راوی اسماء و رجال وچ سب تو پہلا راوی میں ہوا میرے نبی نے فرمایا لے پھر کی یاد کرے گا کریمہ دا غلام انہا سر اٹھا لے فرمایا اپنے منہ دا مچھڑا بولتے پہلا قول تینوں دے رہے ہیں جدا راوی پہلا تو ہے فرمایا من اراد السلامتا ساڑی امت نو ساڑی یہ حدیث پہنچا دے جڑا سلامتی چاندہ ہے جڑا سلامتی چاندہ ہے فَلْيَطْلُبْهَا فِي سَلَامَتِ غَيْرِهِ او دوجے دی سلامتی چ سلامتی تلاش کرے سمجھ آئیے گا بول دے رہے وہ تو سی میں نے چنگے لگ دے ہو بول دے چپ کر گئے ہو سلامتی سرکار نے کی فرمایا سلامتی اور محدثین کہتے ہیں جڑی خواب وچ حضور حدیث فرمان اور جھوٹ بولن والا بندہ نہ ہوئے بندہ ایکچول گل کرنے والا ہوئے وہ بھی حدیث ہی ہوندی ہے جڑی حضور خواب وچ گل فرمان اچھا نبی پاک نے فرمایا جڑا سلامتی چاہتا ہے دوسرے دی سلامتی وچ اپنی سلامتی نو تلاش کرے آپا کی کرنے ہیں آپا کہنے ہیں اے جڑے 5 گھر ادھر نے میرے 5 گھر ادھر نے جڑے 5 اگے نے 5 پیچھے نے 20 گھراں دیاں خوشیاں ترو ترا کے بوکر نال میں اپنے ویڑے چ چھوڑ لواں باقی خصمہ دا سر کھان لیکن زندگی دا اصول ساڑے ماہی نے سانو عطا کر دیتا دوجیاں دا دیوا بال تیرا اللہ نے بجھن نہیں ہو دینا میں قربان جاواں آخری گل تقریر میری مک گئی محمد وسیم القادری اور محمد امجد قادری دی فرمائش پوری کرن لگا تے میں ایک اج کل دے حالات دے مطابق ایک اشارہ بھی کرنا ہے تسی آپ گولڑوی صاحب تہاڈی مسکراہٹ تو نثار گل تسی آپے لبنی ہے میں نہیں دسنا کہ کیڑی گل میں حاضرہ حالات دے مطابق کیتی ہے میں تہاڈے چہرے پڑھنے نے کہ کیڑا کیڑا بندہ سمجھ گیا گل تسی آپے لبنی ہے بوٹا جی آباد رہو تہاڈے ملک شیک لوکی آ کے پیندے رہن تسی لوگاں دا منہ مٹھا کراؤں دے اللہ تہاڈا منہ ہمیشہ مٹھا رکھے میں قربان جاواں سنیو ذرا شیخ ڈاکٹر ابو انس عبدالعزیز دی کتاب صدقے جاواں رأیت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم 100 قصہ یہ کتاب اسکندریہ مصر تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 86 حالات حاضرہ علی گل تسی آپے لبڑی ہے میں مرنا نہیں پتر بچے میرے چھوٹے چھوٹے نے گل تسی
आपे लभे किताबां चो लभ के मैं लै आया हुण कमलिओ 5 मिनट तुसीं तवज्जो ते कर ही सकदे हो ना सदके जावां लिखदे ने मिस्र विच 3 मुहद्दिस इकट्ठे होए हुजूर दी हदीस दे खिदमत गुजार एक दा नाम मुहम्मद बिन नसर मरोजी एक दा नाम मुहम्मद बिन जरीर तबरी तीजे दा नाम मुहम्मद बिन मुनज़िर और तिन्ना दियां मावां ने तिन्ना दे नाम अपनियां सरकारां दे नाम ते मुहम्मद रखे तिन्ना दे नाम मुहम्मद तवज्जो वो गल विचों तुसीं आपे कढणी है मियां साहब लड़ रहे हो जरा मैं कुर्बान ते निसार जावा मुस्तफा पाक दे 3 दीवाने हदीस इकट्ठी कर रहे ने कलेक्ट कर रहे ने सदके जावा वक्त गुजरदा रहा जेब च पैसे भी कोई नहीं भुख लग गई तिन्हां नूं रोटी दा टाइम आ गया दोपहर दा टाइम सी सदके जावा जदों कड़ाके दी भुख लगे तीनों आलिम एक दूजे नूं कहंदे ने रोटी दा बंदोबस्त हुण बाहर जाके मंगे कौन दुनियादारां कोलों सदके जावा मैं नैलियां टहलियां दी गल नहीं कर रहा जिहड़े ना मिंबर नूं माफ करन ना मुस्तफा दे मुसल्ले नूं मैं कर रहा उस आलिम दी गल जिन्हें सच्चे दिल नाल मुस्तफा दा दीन पढ़िया हुंदा है अल्लाह दी कसमें धौण लवा लैंदा कदी ठूठी लैके किसी चौधरी कोलों भीख ते खैरात नहीं मंगदा पुत्र तू मेरा हम ख्याल है तेरा बहुत शुक्रिया मैं सदके ते कुर्बान जावां एक नंबर गल कर रहा मौलवी असल मौलवी नहीं मंगदे जिन्हां ने अल्लाह दा पता दसना हुंदा है सदके जावां वो अपना हक लैंदे ने मंगदे नहीं लोकां कोलों भीख नहीं मंगदे उन्होंने कहा भी खुरा पा लेने जिहदा नाम निकलिया रोटी उन्हें लैके आनी है खुरा पाया मुहम्मद बिन नसर मरोजी दा नाम निकल आया हाय हाय ओए वक़्त दा मुहद्दिस मुसल्ला डा के अल्लाह दी बारगाह च रो के यदुल्लाह अल्लाह कोलों दुआ मंगदा है कहंदा रब्बा ओ रात कबर विच आवे जिस रात किसी दुनियादार कोलों कोई भीख मंगनी पवे अपनी जात वास्ते रब्बा मैनू किसी दुनियादार दी निगाहे करम नहीं चाहिदी परवरदिगार दी निगाहे करम चाहिदी मौला तेरे हबीब दी हदीस दी खिदमत करने वाले रोटी तेरे जिम्मे में इधरों दुआ की थी वक्त दे हाकिम अहमद बिन तुलून ज़ालिक वक्तुल कैलूला लोग दोपहर दी रोटियां खा के सुते सन किबला हुण ते लोकी राती 2-2 बजे तक जागदे ने ना रोटी दी परवाह ना पानी दी परवाह इस मनन जोगे मोबाइल ने हर शह साडी खो लई पहले वक्तां च लोग काम कार थोड़ी देर ठप के ना ते दोपहर नूं 2 घंटे रेस्ट करते सन रोटी खा के सदके जावां दोपहर नूं हाकिम वक्त इब्ने तुलून सुता आका दा दीदार हो गया मैं मेहनत करके किताबां चो 2 लफ्ज 2 जुमले कट के ले आया सुनियो जरा हुजूर ने फरमाया ए हाकिम वक्त अहमद बिन तुलून अंतहा हुने बल मुहम्मदून जियाउन अदरिकिल मुहद्दिसीन फरमाया मुहद्दिसां दी खबर ले ओ तू इत्थे सुता होया ओ साडे नाम दे 3 मुहद्दिस साडी हदीस दी खिदमत करने वाले उधर भुख नाल बिलक रहे ने साडी हदीस लिख रहे ने साडी उम्मत दी भलाई दे खाल है उन्हां दी खबर ले इब्ने तुलून उठिया हुजूर ते दुरूद पढ़िया टुंडिया मचा दी पहुंच गया मुहद्दिसीन तक मुहम्मद नाम दे 3 मुहद्दिसां नूं जाके पहले रोटी खिलाई किबला फिर उन्हां नूं तराहिम और दनानीर पेश कीते अच्छे कपड़े पेश कीते हुण मैं सुनियो जरा किबला सुनने वाला होवे ते कोई मौलवी सुनान ना अपना दर्द दे और इब्ने तुलून ने की कीता सदके जावां ओने ओ रकबा जिथे एक 3 मुहद्दिस ठहरे सन सारा खरीद के एक पासे बनाई मस्जिद एक पासे बनाया मदरसा ते कितियां कुंजियां 3 मौलवियां नूं एदा मतलब है मौलवियां नूं हाकिम वक्त मस्जिद ते मदरसा बना के दिया करदा है उन्हां दियां बनाइयां ते कब्जे नहीं करदा उच्ची उच्ची उच्ची
ہوں کئی نے جا کے اپنی بیوی نو ساری ریکارڈنگ کل نو سنانی ہے تو کہنا پھر سنا کیسا لگا ساڈا خطیب کیڑی گل کتاباں چوں کڈھ کے لے آیا ہے تو میاں صاحب نے بھی گھر جا کے دسنا نہیں بھائی ساڈا شاہ نہیں مڑدا بھائی جنہ مرضی سمجھا لو چشتی صاحب مسکرا تے پیا ہی تھوڑا جہا اور مسکرا کے کہہ دیو سبحان اللہ کیسی گل سنائی تمہیں میں کتاباں چو ثابت کیتا ہے حاکم وقت مسجد بنا کے مدارس کیونکہ مالیاں نالی قبلہ باغ پھل دے پھول دے نے صدقے جاواں انہاں دی خدمت کیتی گئی میں قربان جاواں لو جی قادری برادران دی فرمائش پوری کر دئیے انہاں نو میرے نبی نے اپنا دیدار عطا فرمایا اے کاش اللہ دے حبیب سانوں بھی خواب وچ اپنے درشن عطا کر دین تے میں لکھی ہے دید ماہی جے کراوے تے مزہ آ جاوے تاجدار ختم نبوت محمد عارف منظور قادری نے دعا واسطے کیا ہے بیمار اللہ پاک جل شانہ جلدی جلدی شفا عطا فرمائے محمد رضوان قادری بچہ ساڈا مرید پیر محل تو دی دادی اماں بیمار نے اللہ شفاواں والے معاملات فرمائے کب دید ماہی جے کراوے تے جاوے دید ماہی جے تے مزہ آ جاوے بولو نا دید ماہی جے دید ماہی جے کراوے تے مزہ آ جاوے خواب وچ سونا جے آوے تے مزہ آ جاوے خواب وچ سونا آئس کریم والے سبز ٹوپی والے ساڈے بھائی بڑی ساڈے نال محبت کرتے ہیں وہ ہاتھ اٹھا کے کہہ رہے ہیں میں تہاڈے کولوں ڈیمانڈ نہیں کیتی لیکن پھر بھی اگر تسی چاہندے ہو ہاتھ اٹھا کے کہنا تسی کلے کہہ سکتے ہو کوئی ایسی بات نہیں کہو تاجدار ختم نبوت چلو سارے ایک باری ہاتھ چک کے چشتی صاحب نعرہ بلند کرنے ہیں سرکار کائنات دی ختم نبوت دا نعرہ بلند کرنے ہیں انشاءاللہ یہ دی جزا اپا قیامت والے دن اللہ دے حبیب دی بارگاہ چوں لینی ہے تاجدار ختم نبوت اچھے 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 ہاتھ اچھے آواز اچھے تاجدار ختم نبوت آباد ربو میرے پتر خواب وچ سونا جے آوے تے جاوے آخری ویلے محمد دی زیارت ہووے آخری ویلے محمد دی زیارت ہووے جان قدماں وچ جے جاوے تے وے تاجدار ختم نبوت جان قدماں وچ جے جاوے تے محمد سجاد کسان بیٹری والے انہاں دے بڑے بھائی عمرہ شریف کر کے آئے نے پروفیسر فاروق زیدی صاحب بھی کچھ دن پہلے عمرہ شریف کر کے واپس آئے نے تے میں کہنا جاننا بلدت باچوں جدوں مڑدا تو ایک کہندا ہے بلدت باچوں جدوں مڑدا تے ایک کہندا ہے چشتی صاحب کہو قادری صاحب کہو اچھی آواز نال بلدت باچوں مڑدا تے ایک بلدت باچوں جدوں مڑدا تے کہندا ہے بیٹے اللہ تہاڈے ابا جی نو جلدی جلدی شفا عطا فرمائے اپنے اپنے باپ نال پیار کریا کرو قبلہ صدقے جاواں ماں ساڈی اکھ دا متمع اور ساڈی تلی دا چھالا ماں ساڈی عقیدتاں دا مرکز ماں ساڈیاں محبتاں دا محور ساڈے لاڈ ساڈے پیار کنیکٹڈ نے ماں نال صدقے جاواں مگر کدی یہ بھی گل سوچیا کرنا وہ جڑی تیری میری جنت ساڈی اماں ساری عمر جنوں ہتھاں نال روٹی پکا کے کھواندی رہی جدیاں جتیاں پالش کردی رہی
اللہ سب دے ماں باپ نو سلامت رکھے بندہ تیبہ چوں جدوں مڑدا تے ایک کہندا ہے بندہ تیبہ چوں جدوں مڑدا تے کہندا ہے پھر سونا جے بلاوے تے کیا بات ہے تھوڑی پھر سونا جے بلاوے تے بزا آ جاوے تاجدار ختم نبوت پھر سونا جے قبر وچ سونے نے سنے آئے ظہیران آئے قرآن و حدیث دے مطابق علماء کو لو سنے آئے قبر وچ سونے نے سنے آئے ظہیران آئے سیالوی صاحب دیاں اکھاں پیج گئیاں اکھاں پیج گئیاں انہاں اکھاں پیجیاں نو سرکار بہت پسند کر دے جے اللہ تانوں جلدی جلدی حضور دا دیدار خواب وچ عطا فرمائے قبر وچ سونے نے سنے آئے ظہیران آئے نال سینے دے اولاوے تے مزہ آ جاوے تاجدار ختم نبوت نال سینے دے اولاوے تے مزہ آ جاوے دید ماہی جے خدا بندے متعال ساڑھے سونے پاکستان دی لمحہ لمحہ خیر فرمائے پاکستان زندہ باد اسلام زندہ باد وما علینا الا البلاغ